جی آکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اپنا ناں دسو گے؟ لیاقت گل کر رہیا سونا گڑھ۔ ماشاءاللہ، بڑا زبردست پروگرام تہاڈا۔ اچھا، پروگرام تے زبردست، گل کی کرو گے؟ موضوع تے گل کرو۔ ہاں، گل ایہہ ہیگی کہ دیکھو نا، جے تاثرات ایہو جیہے بندے نیں، ٹھیک ہے نا؟ نہیں، کوئی تاثرات نہیں بندے۔ مینوں ایہہ دسو، ایہہ تہانوں کدی کوئی اس طرح محبت ہے، محبت ہے، اوہی میں دسن لگا۔ ہاں، ہاں۔ محبت دے دیکھو نا، تاثرات بندے نیں اللہ دی طرفوں۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ میں گل کرن لگا ہاں، تسی پر روک دتا۔ ہاں۔ دیکھو، اللہ دی طرفوں ایہہ بندے نیں تاثرات، ٹھیک ہے؟ اچھا۔ تے نمبر 1، محبت وچ کوئی خواہش نہیں ہوندی۔ اچھا، نہیں، اللہ تے کہندا ساریاں نال ہی پیار کرو نا۔ ویکھو، ایہہ جیہڑی فیلنگ ہے نا، ایہہ جذبہ ہے، خاص کر کے تسی ہر گل وچ نا چیزاں نوں ویکھیا کرو، لیاقت صاحب۔ ایہہ کیونکہ ساریاں دا احترام لازم ہوندا ہے، ساریاں نال ہی اسی پیار کرنے آں۔ لیکن جیہڑا دیکھو نظر نوں سوہنا لگا، پیارا لگا، جیہنے تہاڈے دل دی دھڑکن ودھا دتی، تہانوں اندر کوئی گدگدی ہوئی، اوہدے نال مطلب تہاڈا کوئی خاص ریلیشن ہے، خاص تعلق ہے اک۔ ہے نا؟ ہاں۔ جی، جی، بالکل صحیح کہہ رہے تسی۔ دیکھو نا، بن جاندا۔ تے گل ہی ایہہ، دوسرے نمبر تے گلہ شکوہ تے کرنا نہیں چاہیدا۔ دیکھو، چھوٹی جیہی میں گل کرنا وا، دیکھو، میرے نال ہویا، ٹھیک ہے؟ ہاں۔ چانس، ٹھیک ہے؟ ہاں۔ تے میں ہن کدی وی گلہ شکوہ نہیں کیتا ہیگا۔ اوہدا مقصد ہیگا وے کہ دیکھو، محبت وچ گلہ شکوہ بندا ہی نہیں ہے۔ چنگی گل ہے، چنگی گل ہے۔ میرا فون نہیں چکیا، ہاں۔ تہاڈے نال میری گل نہیں ہوئی۔ ہاں، ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ تے ایہہ چیز ہوندی ہے، بس ایہہ نہیں ہونی چاہیدی۔ بالکل نہیں ہونی چاہیدی۔ کوئی خواہش وی نہیں ہونی چاہیدی۔ زندہ باد جناب لیاقت صاحب، بہت مہربانی۔ شکریہ۔